الحمد للہ وکفا والصلاة والسلام علی عبادہ الذین اصطفیٰ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی اللہم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فاعلم انہ لا الہ الا اللہ سامعین محترم، اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے حضرات اج دا پروگرام سیرت النبی صلی اللہ علیہ وسلم دے عنوان نال جو منعقد کیتا جا رہا ہے، اللہ کو دعا ہے کہ اللہ تمام بیان کرنے والیاں دا بیان کرنا اور تساں احباب دا سننا اپنی بارگاہ قبول و منظور فرما لے۔ میں ایک ادنا جیا طالب علم ہون دی حیثیت نال سیرت النبی دا ایک پہلو تواڈی خدمت وچ بیان جو کرنا چاہنا، او دا تعلق میرے پیغمبر علیہ الصلاۃ والسلام دی سب تو پہلی دعوت نال ہے۔
میرے اور تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے سب تو پہلی دعوت جو لوگاں نو دتی ہے او دعوت ہے اللہ دی توحید دی۔ آپ علیہ الصلوۃ والسلام نے لوگاں نو نماز دا حکم بعد وچ دیتا ہے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے لوگاں نو زکات و صدقات و خیرات دا حکم بعد وچ دیتا ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے لوگاں نو حج عمرے دا روزے دا حکم بعد وچ دیتا ہے۔ سب تو پہلے میرے پیغمبر علیہ السلام نے لوگاں نو جس چیز دا واز کیتا ہے او اے سی قولوا لا الہ الا اللہ۔ فرمایا کائنات دیو لوگو لا الہ الا اللہ کہہ دیو تسی کامیاب ہو جاؤ گے، اور صرف کامیاب نہیں ہوو گے بلکہ عرب و عجم دے مالک بھی بن جاؤ گے۔ حضرات، میں کوئی لمبی چوڑی تمہید تواڈے سامنے نہیں رکھنا چاہتا، بڑے ہی اختصار نال چند معروضات پیش کرنا چاہنا۔ میرے تے تواڈے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اللہ دی توحید دا اعلان کیتا، اور لوگاں نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو ہر طرح ستایا۔ آپ علیہ الصلوۃ والسلام دی دعوت توحید دے مقابلے دے اندر لوگاں نے میرے پیغمبر علیہ السلام نو ہر طرح دی اذیت دیتی، میرے نبی دے صحابہ نو ستایا، میرے پیغمبر علیہ السلام دے یاراں نو قتل کیتا، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے رشتہ داراں نو ستایا، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ذات نو بھی انہاں لوگاں نے نقصان پہنچان دی پوری کوشش کی تھی۔ نبی علیہ الصلوۃ والسلام دی قتل دے منصوبے بنائے، نبی علیہ الصلوۃ والسلام دے بائیکاٹ کیتے، آپ علیہ السلام نو 2-2.5 سال تک شیب ابی طالب دے اندر قید کیتا، کھانا پینا میرے پیغمبر دا بند کر دیتا، آپ تے ساتھی اس کاٹی دے اندر چمڑے نچوڑ نچوڑ کے پانی دا کوٹ اپنے حلق تو اتارن تے مجبور ہوئے، کھجوراں دیاں گٹکاں چوس چوس کے گزارا کیتا۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو انہاں نے مکے وچوں نکلن تے مجبور کر دیتا، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے پیراں تھلے انہاں نے کنڈے کھلارے، آپ دے گل وچ کپڑا پا کے پھا دین دیاں کوششاں کیتیاں۔ نبی علیہ السلام نماز پڑھ رہے نے بیت اللہ دے اندر، اونٹاں دیاں گندیاں اوجریاں میرے پیغمبر تے لے آ کے رکھیاں، آپ علیہ السلام دے کر دے اندر کھانا پک رہا ہے، غلیظ گند اور غلاظت نبی پاک دی پک دی ہانڈی وچ انہاں لوگاں دیواراں تے چڑھ کے سٹیا۔ کیڑا او ظلم ہے، کیڑی او ایذا تے تکلیف ہے جیڑی پیغمبر علیہ السلام نو لوگاں نہیں دیتی۔ تے میرے نبی دا جرم کی سی؟ یہی جرم سی نا، آپ نے آکھیا سی قولوا لا الہ الا اللہ۔ اس جرم دی پاداش وچ اتنا ستایا میرے پیغمبر علیہ السلام نو، لیکن میرے نبی نے اینیاں تکلیفاں برداشت کیتیاں، اپنے یارانو تکلیفاں برداشت انہاں نو بھی کروائیاں۔ میرے پیغمبر علیہ السلام نے اپنے ساتھیاں نو شہید کروایا، اپنے منن والیاں نو ٹکڑے ٹکڑے کروایا،
لیکن انہاں ساریاں تکلیفاں دے باوجود میرے پیغمبر نے رب دی توحید دا دامن چھڈیا بھی نہیں تے اپنے صحابہ نو چھڈن دا حکم بھی نہیں دیتا۔ حضرات اج دی سیرت النبی کانفرنس دے اندر اس ادنا جے طالب علم دا پیغام تواڈے سامنے اے وے، لوگو میرے پیغمبر نال اگر محبت کر دے ہو، میرے پیغمبر نال اگر پیار کر دے ہو، نبی پاک علیہ السلام نال اگر عقیدت رکھ دے ہو، نبی پاک علیہ السلام نال اگر پیار رکھ دے ہو، نبی پاک دے صحابہ نال اگر محبت رکھ دے ہو، تے پھر اس محبت دا حق ادا کرو۔ اونا لوگاں ہر قسم دیاں تکلیفاں اٹھا کے رب دی توحید دا دامن نہیں چھڑیا۔ تسی بھی اج اللہ نال عہد کرو کہ جو مرضی ہو جائے مردے مر جاواں گے پر رب دی توحید وچ فرق نہیں آن دے آگے۔ کر دیو عہد، میرے نال نہیں رب نال کرنا ہے، میں تے ٹر جانا ہے، تو اڈے معاملات نو میں نہیں جاندا، رب جاندا ہے۔ اج اللہ نال عہد کرو کہ اسی نبی پاک علیہ السلام دی عقیدت و محبت دا حق ادا کرن دی کوشش کران گے، اسی رب دی توحید دا دامن نہیں چھڈاں گے۔ اور اگر تسی اس بات اتے پکے ہو گئے تے میرے رب نے تواڈے لئی جو اعلان فرما دیتا ہے وہ اعلان بھی ذرا سماعت فرما لو۔ رب دا اعلان کیے، اللہ فرما ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون نحن اولیاؤکم فی الحیات الدنیا وفی الآخرہ ولکم فیہا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون نزلا من غفور رحیم۔ اللہ فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ، او لوگ جنہاں نے آکھیا ساڈا رب اللہ ہے، جنہاں نے اپنے اللہ نو اپنا رب بنا لیا، ثم استقاموا پھر او ڈٹ گئے، ہر قسم دیاں تکلیفاں مصیبتاں پریشانیاں، ہر قسم دیاں ہواواں آندیاں طوفان چلے، لیکن انہاں دے قدماں دے اندر لغزش نہ آئی۔ او لوگ اللہ دی توحید اتے ڈٹ گئے، اپنے رب نو رب کہہ کے او دیتے ڈٹ گئے۔ اللہ فرماندے نے انہاں لوگاں دا انعام وے تتنزل علیہم الملائکہ، انہاں تے اللہ دے فرشتے نازل ہوندے نے، تے فرشتے آ کے انہاں نو کی آندے نے اللہ تخافوا ولا تحزنوا، اے اللہ دی توحید تے ڈٹ جان والیا، رب نو رب کہہ کے پکا ہو جان والیا، ان تو ڈٹیا رہی تے پریشان نہ ہوئی، اللہ تخافوا ولا تحزنوا، ڈرو بنا تے غم بنا کرو، وابشروا بالجنۃ التي کنتم توعدون، تے مبارک باد دے مستحق ہو، خوشخبری ہے تواڈے واسطے، رب توانو او جنت عطا کرے گا جدا تواڈے نال عرش والے رب نے وعدہ فرمایا ہے، تے جنت قیامت والے دن رب نے عطا کرنی ہے۔ ہن تانوں انعام کی ملے گا؟ اگر تسی اللہ دی توحید تے ڈٹ جاؤ، اگر اللہ دی وحدانیت تے پکے ہو جاؤ، تے رب کہندا ہے فرشتے انہاں نو کی آمدے نے نحن اولیاؤکم فی الحیات الدنیا وفی الآخرہ، اے توحید تے پکے رہ
رہن والے ہو، رب دی توحید تے ڈٹ جان والے ہو، اگر تسی پکے رہو گے رب دی توحید دے اتے، اسی تواڈے دنیا دے اندر بھی دوست بن جاواں گے، اسی تواڈے آخرت دے اندر بھی دوست بن جاواں گے، اسی فرشتے تواڈے دنیا چ بھی یار بن جاواں گے، اسی کل قیامت والے دن بھی یار بن جاواں گے۔ وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ، تے کل قیامت دا دن ہوئے گا، جو کچھ تسی چاہو گے میرا رب تانوں عطا فرما دے گا۔ وَلَكُمْ فِيهَا مَا تَدْعُونَ، جو منگو گے اللہ تانوں نصیب فرما دے گا۔ اللہ بس تیری توحید تے جڑے پکے رہن گے انہاں نوں اینا کچھ ہی عطا کرنا ہی، فرمایا نہیں نہیں نہیں، اصل انعام تے ادو بھی اگے وے۔ اللہ او کیڑا انعام ہے؟ فرمایا نزلا من غفور الرحیم، جیڑے میری توحید تے پکے رہن گے کسے قسم دی مصیبت تے پریشانی دے اندر اللہ دی توحید دا دامن نہیں چھڈن گے، اللہ دی توحید تے مضبوط رہن گے، ایسے حالت دے اندر انہاں نوں موت واقع ہو جائے، فرمایا کل قیامت دا دن ہوئے گا، نزلا من غفور الرحیم، میں اللہ خود انہاں دا میزبان بن جاواں گا، میں رب انہاں دیاں مہمان نوازیاں کراں گا جیڑے ساری زندگی اللہ دی توحید تے پکے رہے۔ اور میرے دوستو جام والے دے رہنے والوں، رب دی توحید تے پکے رہن والیاں دے بڑے انعام اللہ نے قرآن و سنت دے اندر بیان فرمائے جے۔ اب دیکھو ایک انعام میرے رب نے اور بھی اللہ دی توحید تے پکیاں رہن والیاں نو عطا فرمایا ہے، میرے تے تواڈے پیغمبر جناب محمد، اچھی کہو صلی اللہ علیہ وسلم نے کیوں اینیاں تکلیفاں برداشت کیتیاں پر رب دی توحید دا دامن نہیں چھڑیا؟ میرے پیغمبر نے کیوں اینیاں پریشانیاں برداشت کیتیاں پر اللہ دی توحید دا دامن نہیں چھڑیا؟ کیونکہ اگر قیامت والے دن اگر نجات ملنی ہے تے توحید دے پاروں ملنی جے۔ حدیث وچ آندا ہے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم بیان فرماندے نے، اللہ ارشاد فرماندے نے، یعنی حدیث قدسی ہے، نبی پاک فرماندے نے، اللہ ارشاد فرماندے نے، او میرے بندے اگر زمین تو لگ کے آسمان تک تو گناہ ہی گناہ لے کے آ جائے، اگر زمین تو لگ کے آسمان تک تو برائیاں ہی برائیاں لے کے آ جائے، اگر زمین تو لگ کے آسمان تک تو خطامہ ہی خطامہ لے کے آ جائیں، اگر تیرے گناہاں دے اندر اگر تیریاں خطامہ دے اندر میرے نال کسے نو شریک نہ بنایا ہویا، میری ذات وچ کسے نو شریک نہ بنایا ہویا، میریاں صفتاں وچ کسے نو شریک نہ بنایا ہویا، میرے اوصاف وچ کسے نو شریک نہ بنایا ہویا، اگر تو زمین تو لگ کے آسمان تک گناہ ہی گناہ لے کے آ جائیں، اگر اونا گناہاں دے اندر شرک نہ ہویا، اور میرے بندیا میں چاہواں تے سارے تیرے گناہ معاف کر کے تینوں جنت دا داخلہ عطا فرما دیواں گا۔ آج رب دی توحید دا انعام اور اے دے مد مقابل میرے تے تواڈے پیغمبر علیہ السلام فرماندے نے، اللہ ارشاد فرماندے نے، اور میرے بندے اگر زمین تو لگ کے آسمان تک تو نیکیاں ہی نیکیاں لے کے آ جائیں، حج بھی تو کیتے نے، عمرے بھی کیتے نے، زکاتاں بھی دتیاں نے، صدقے بھی دیتے نے، اگر تو جناب بڑے بڑے بیت اللہ دے طواف بھی کیتے نے، جہاد بھی کیتے نے، مسجدہ بھی بنائیاں نے، مدرسے بھی بنائے نے، اگر تو فلاحی ادارے بھی چلائے نے، بڑے بڑے فلاحی کام بھی تو کیتے نے، بڑیاں بڑیاں نیکیاں کیتیاں نے، مگر تیریاں اینا نیکیاں دے اندر میرے نال کسے نو تو شریک بنایا ہویا، میری ذات نال تو کسے نو شریک بنایا ہویا، میرے اوصاف وچ تو کسے نو شریک بنایا ہویا، میرے علم وچ تو کسے نو شریک بنایا ہویا، میرے اختیار وچ
وچ تو کسی نو شریک بنایا ہویا، اگر تم میرے نال ذرہ برابر شرک کر کے آ گیا، میں ساری زندگی دیاں نیکیاں برباد کر دیواں گا، ولا ابالی، تے مینوں پوچھن والا کوئی نہیں۔ اگر نیکیاں ہی نیکیاں ہون، انہاں دے اندر ذرہ برابر شرک ہوئے، اللہ ساریاں نیکیاں برباد کر دے گا۔ اور اگر جناب غلطیاں بھی ہون، خطاواں بھی ہون، جرم بھی ہون، نافرمانیاں بھی ہون، گناہ بھی ہون، اگر رب نال شرک نہیں کیتا تے نبی پاک فرماندے نے، اللہ فرماندے نے، اگر میری رحمت جوش وچ آوے میں سارے گناہ معاف فرما دیواں تے مینوں پوچھن والا کوئی نہیں۔ جامع ترمذی دے اندر روایت ہے، میرے تے تواڈے پیغمبر جناب محمد ستے ستے ہی کہہ دیو صلی اللہ علیہ وسلم فرماندے نے قیامت دا دن ہوئے گا، آویخ اللہ دی توحید دے اتے مضبوط رہن والیاں دا اللہ کنہ کو مول پار گیا ہے۔ نبی پاک فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا، بندہ اپنے رب دے سامنے پیش ہوئے گا، اللہ اے دے ترازو دے اندر اعمال نامے رکھ دیتے جان گے، ایک سجے پاسے نیکیاں والے پر جناب رجسٹر رکھ دیتے جان گے، کھبے پاسے برائیاں والے رجسٹر رکھ دیتے جان گے، ہن انہاں نو تولیا جا رہی ہے تے نبی پاک فرماندے نے اے دیاں نیکیاں کٹ جاندیاں نے، اے دے گناہ ود جاندے نے، نیکیاں والا پلڑا اے دا حولا پہ جاندے، برائیاں والا پر پاری ہو جاندے، اے برائیاں والا جھک جاندے، نیکیاں والا اتاں اٹھ جاندے، اے بندہ بڑا پریشان ہے، پتہ نہیں کی بننے، اے تے جناب میرا معاملہ خراب ہندہ نظر آ رہے ہے۔ نبی پاک فرماندے نے اللہ کہندے نے اور میرے بندے پریشان نہ ہو، آج عدالت رب دیئے، آج انصاف ہوئے گا۔ اللہ فرماندے نے فرشتیو پتا کرو اے دیاں نیکیاں دے اندر کوئی نیکی اور مل جائے، فرشتے آمدے نے اونا دے ہاتھ دے اندر ایک پرچی پکڑی ہوئی ہے، ایک بتاکا پکڑی ہوئی ہے، اللہ دے پیغمبر فرماندے نے او پرچی لے کے آ جاندے نے تے بندہ پرچی وے کے سوچ دے آمدے ایڈے ایڈے وڈے رجسٹر کچھ نہیں کر سکے، ایڈی کو پرچی تھے کی کرے گی؟ اللہ فرماندے نے فرشتیو اے دی پرچی نو نیکیاں والے پلڑے وچ رکھ دے ہو۔ نبی پاک فرماندے نے جدوں اے پرچی نیکیاں والے پلڑے وچ رکھی جائے گی، نیکیاں والا پلڑا چک جائے گا، برائیاں والا اوپر اٹھ جائے گا، نیکیاں زیادہ ہو جان گیاں۔ اللہ فرمان گو میرے بندے جا میں تیرے سارے دنیا دے سارے گناہاں تے معافی دا قلم پھیر دیتا۔ اللہ اس پرچی دے اوپر کی لکھی ہے؟ فرمایا اے دے تے لکھی ہے اشہد اللہ الہ، پڑھ لو اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ آئی اللہ دی توحید دا مول پہ رہا، ایک پاسے سینکڑوں رجسٹر گناہاں دے، ایک پاسے ایک چھوٹی جی پرچی جدی اندر اللہ دی توحید دا تذکر ہے، اے پرچی سارے گناہاں تو پاری ہو گئی، رب نے انہوں معاف کر کے جنت دا داخلہ نصیب فرما چھڑے۔ آئی اللہ دی توحید دی برکت، ایسے واسطے حضرت بلال نے ماراں کھا دیاں، تپ دیاں ریتاں تے لٹائے گئے، پاری پتھر اتے رکھ کے گلیاں دے اندر کسیٹیا گیا تے درے تپ دی توپ دے اندر مارے گئے۔ حضرت بلال تے ظلم و ستم دی انتہا کی تھی گئی، پر بلال پھر بھی کی آندے احد، کی آندے نے احد، بولو کی آندے نے
احد۔ اے رب دی توحید سی کہ حضرت عمار بن یاسر رضی اللہ تعالی عنہ دے جڑے والد نے حضرت یاسر رضی اللہ تعالی عنہ انہاں نو شہید کر دیتا گیا۔ انہاں دی والدہ انہاں نو جناب اونٹاں نال بن کے اونٹ مخالف سمت تے دوڑائے گئے، انہاں نو دو ٹکڑے کر دیتا گیا، جسم دا ادھا حصہ اتل چلا گیا ادھا اتل چلا گیا۔ انہاں اپنے جسم دے ٹکڑے کروا لے پر اللہ دی توحید وچ فرق نہیں پایا۔ بلال نے ماراں کھا دیاں پر اللہ دی توحید وچ فرق نہیں پایا۔ صحابہ نے جام شہادت نوش کیتے پر اللہ دی توحید وچ فرق نہیں پایا۔ حضرت خبیب سولی تے لٹکائے گئے پر اللہ دی توحید وچ فرق نہیں پایا۔ صحابہ نے احد دے میدان وچ 70 اپنے ساتھی شہید کروا لے پر اللہ دی توحید وچ فرق نہیں پایا۔ میرے نبی نے اپنا باپ ورگا چاچا امیر حمزہ شہید کروا لیا پر اللہ دی توحید وچ فرق نہیں پایا۔ میرے نبی دی بیٹی حضرت زینب رضی اللہ تعالی عنہا دا حمل گرا دیتا گیا پر اللہ دی توحید وچ فرق نہیں پایا۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے یار ابو بکر نو مار مار کے انتہا کر دیتی گئی، لو لوہان کر دیتا گیا پر اللہ دی توحید وچ فرق نہیں پایا۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے یاراں نو ستایا گیا پر اللہ دی توحید وچ فرق نہیں پایا۔ وجہ کی سی؟ انہاں نو اس بات دا یقین ہو چکیا سی اگر اسی اللہ دی توحید تے قائم رہے کل نو انشاءاللہ اللہ دیاں جنتاں دے وارث بن جاواں گے۔ نعرہ تکبیر، شان رب العالمین، عظمت مصطفیٰ، مسلک حق اہل حدیث، حضرت مولانا فیصل عدیل احمد صاحب۔ آؤ میرے دوستو، میں کوئی توانو لمبے چوڑے کوئی قصے کوئی واز نہیں سنا سکتا، میں ایک طالب علم ہاں، میرا علم بھی محدود میری قوت بھی محدود ہے، میں چند باتاں گزارشات کرنا چاہنا۔ اور میرے دوستو میرے پیغمبر نے جس توحید نو اپنایا ایڈا مضبوط اپنایا، اس توحید دے اندر شرک کوئی نہیں جے۔ تے میرے دوستو تساں جڑی توحید نو اپنایا ہے، میں جڑی توحید نو اپنایا ہے، ذرا غور کر کدرے اے دے اندر شرک تے نہیں پایا جا رہا، کدرے اے تے نہیں تو اللہ کولو بھی مدد منگنا ہے، رب تو علاوہ اور بھی کسے کرو تو کدرے مدد تے نہیں منگدا۔ ذرا دھیان تے کر، شفا اللہ ہی دیندا ہے تو کدرے غیراں کولو شفاواں تے نہیں منگدا۔ ذرا توجہ کر، صحتاں اللہ دیندا ہے تو کسے اور کولو تے صحتاں نہیں منگدا۔ ذرا توجہ کر میرے دوستا، نفع نقصان دا مالک صرف اللہ ہے تو کسے اور نو نفع نقصان دا مالک تے نہیں سمجھدا۔ اور میرے بیلیا ذرا غور کر، میرے نبی دی توحید ہے وے زندگی موت دا مالک صرف اللہ ہے تو کدرے اور کسے نو زندگی موت دا مالک تے نہیں سمجھ بیٹھا۔ نفع نقصان دا مالک صرف اللہ ہے تو کسے اور نو نفع نقصان دا مالک تے نہیں سمجھ بیٹھا۔ عزت ذلت دا مالک صرف اللہ ہے تو کسے اور نو عزت ذلت دا مالک تے نہیں سمجھ بیٹھا۔ رزق دا مالک صرف اللہ ہے تو کسے اور نو رزق دا مالک تے نہیں سمجھ بیٹھا۔ اور شفاواں دین والی ذات صرف اللہ دی ہے تو کسے اور کولو شفاواں تے نہیں منگ رہا۔ بارشاں پان والی ذات صرف اللہ دی ہے تو کسے اور کولو بارشاں تے نہیں منگ رہا۔ اگر تیرا عقیدہ ہووے جیڑا میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دا سی، اگر تیرا عقیدہ ہووے جیڑا میرے نبی دے صحابہ دا سی، اگر تیرا عقیدہ ہووے جیڑا قرآن تے حدیث والے، رب کعبہ دی قسم اٹھا کے کہنا کل قیامت دا دن ہوئے گا رب اپنے نبی دے ہتھاں وچ ہاتھ دے کے تینوں جنت دا داخلہ عطا فرما دے گا۔ تے جے عقیدے وچ فرق آ گیا، جے میرے نبی دے عقیدے تے تیرے عقیدے وچ فرق آ گیا، جے میرے پیغمبر دے نظریے تے تیرے نظریے جو فرق آ گیا، جے میرے
میرے نبی دی توحید تے تیری توحید وچ فرق آ گیا، پھر کم خرابی، پھر دنیا بھی برباد اور آخرت بھی برباد جے۔ اللہ مینوں توانوں اپنے عقیدہ توحید نو صحیح طریقے نال سانو سمجھ کے عمل پیرا ہون دی توفیق عطا فرما دے۔ آؤ دساں توحید دا کنا کو مل پیندا ہے، توحید دی کنے کو برکت ہے۔ ایک بندہ نا میرے پاک پیغمبر علیہ السلام دی مسجد نبوی دے اندر بیٹھا ہے تے بیٹھ کے دعا پیا کردا ہے، اللہ مینوں تانوں بھی دعاواں کرن دی توفیق عطا فرما دے۔ آمین کہہ چھڑو۔ تو گل میری تانوں سمجھ آ رہی ہے نا میں جو کہہ رہا؟ میں کوئی ایسی گل تو نہیں بیان کر رہا جیڑی تہاڈی سمجھ تو بالا تر ہوے۔ میری بات نو سمجھن دی کوشش کرنا، میرے درد نو سمجھن دی کوشش کرنا۔ او میرے دوستا اج حالات بن چکے نے، تیرے نواں تو ماس پھٹ جائے تو بابیاں دے چھلے پانے شروع کر دینا، تیریاں لتاں چ درد ہو جائے تو دھاگے قبراں تو لیا کے بننے شروع کر دینا، اگر تیرے بازو چ درد ہو جائے تو گھٹ تے دھاگے بننے شروع کر دینا۔ او میرے دوستا اگر تینوں جناب خارش شروع ہو جائے تو لوکاں دیاں خاکے شفا لبدا پھرنا، آنا جسم تے ملانگا مینوں شفا ہو جائے گی۔ اوے اگر تینوں کوئی پریشانی آ جائے تو جا کے قبراں تے جھاڑو ماردا پھرنا، اگر تینوں کوئی دکھ درد آ جائے تو جا کے قبراں دے اوتے نظر نیازاں چڑھاندا نظر آؤنا۔ میں کیویں منا تو موحد ہے، اوے توحید ویکھنیاں تے آ ویکھ جنہ تن من دن سب کچھ لٹا چھڑیا ہے، نہ رب دی ذات نال کسے نو شریک بنایا ہے، نہ رب دیاں صفات وچ کسے نو شریک بنایا ہے۔ اور میرے نبی دے صحابہ بیماریاں آئیاں، تکلیفاں آئیاں، مصیبتاں آئیاں، پریشانیاں آئیاں، دکھ آئے، غم آئے، مشرکاں بڑے بڑے تانے مارے، پر اونا اللہ دی توحید دا دامن بولو چھڑیا نہیں چھڑیا۔ یاد جے میرے پاک پیغمبر علیہ السلام دا ایک بیٹا فوت ہویا، اللہ نے پھر بیٹی عطا کی تھی حضرت زینب کہو رضی اللہ ہو۔ سب تو پہلا بیٹا رب نے عطا کیتا قاسم، اور تقریباً سال سوا سال دے فوت ہو جاندے، میرے رب نے بیٹی زینب عطا فرما دی تھی۔ لکھیا سیرت نگاراں نے بیٹی تو بعد اللہ نے پھر میرے نبی نو بیٹا عطا کیتا، نام میرے نبی نے عبداللہ رکھیا، عبداللہ بھی فوت ہو گیا، قاسم بھی فوت ہو گیا، تے ایک کافر میرے پیغمبر علیہ السلام کو لائے، آکے آمدے نے محمد کہہ دو صلی اللہ ہو، میرے نبی دا نام آئے درود پڑھیا کرو محبت نال صلی اللہ علیہ وسلم۔ اے محمد صلی اللہ علیہ وسلم، جڑے تیرے پتر فوت ہوندے جا رہے ہیں اس واسطے فوت ہوندے جا رہے ہیں تو ساڈے خداواں دا گستاخ بن گیا ہے۔ ساڈے خداواں دی جڑی گستاخی کرنے نا اس وجہ تو تیرے بیٹے فوت ہوندے جا رہے ہیں۔ ایمان نال دسو ہاں جے نبی علیہ السلام دا عقیدہ انج دا ہوندا جویں دا اج ساڈا ہے، ساڈا عقیدہ کیویں دا ہے؟ ساڈا عقیدہ سانوں کوئی آ کے آکھے نا او تیری کٹی مر گئی ہے، ہاں جی مر گئی ہے، اس واسطے مری ہے تو 11ویں دا ختم نہیں نہ دواندا، تے گھر آ کے آندا ہے کی خیال ہے عید کی دعا کے ویکھ نہ لئیے منو فلانا آندا سی ختم نہیں نہ دعایا تاں کٹی مر گئی ہے، تو میں تے ڈر گیا کدھر چوٹی بھی نہ مر جائے۔ ساڈا ایمان اتنا کمزور، پر میرے پیغمبر علیہ السلام دی سیرت لوگو اے نہیں دے، اور سیرت النبی سنن والے ہو، میرے نبی دی سیرت اے نہیں۔ میرے نبی دے 2 بیٹے فوت ہوئے، کافرہ تانا ماریا، پر میرے پیغمبر دے ایمان وچ ذرا برابر بھی فرق آیا نہیں آیا، پر ہر دن چڑھ دے تے میرے نبی پہلیاں تو ود کے توحید دی تبلیغ کر رہے ہیں۔ اپنا عقیدہ نبی پاک دے عقیدے ورگا بنا، اپنا عقیدہ اہل بیت دے عقیدے ورگا بنا، میرے نبی دے صحابہ دے عقیدے ورگا بنا۔ میرے پیغمبر دے اہل بیت دا عقیدہ کی ہے، میرے نبی دے صحابہ دا عقیدہ کی ہے،
حضرت فاطمہ الزہرا کہو رضی اللہ تعالی عنہا دا عقیدہ کیے، حضرت علی المرتضی رضی اللہ عنہ دا عقیدہ کیے، حضرت حسن رضی اللہ عنہ دا عقیدہ کیے، حضرت حسین رضی اللہ تعالی عنہ دا عقیدہ کیے۔ کیوں جی میدان کربلا وچ سیدنا حسین نے اللہ تو علاوہ کسی ہور نو آواز ماری؟ ذرا بولو آواز ماری؟ حضرت علی المرتضی نے رضی اللہ عنہ نے کوفے دے اندر اللہ تو علاوہ کسی ہور نو آواز ماری؟ حضرت حسن رضی اللہ تعالی عنہ نے جدو فوجاں دی قیادت کی تھی کیا اللہ تو علاوہ کسی ہور نو آواز ماری؟ نہیں ماری۔ حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نے میرے پیغمبر علیہ السلام دے نال مصیبتاں تکلیفاں پریشانیاں غماں دے دور گزارے، پر اللہ تو علاوہ کسی ہور نو آواز ماری؟ نہیں ماری۔ اور جے تو اہل بیت دا محب ہے پھر تیرے لئی لازم ہے تو ہر تکلیف تے مصیبت وچ آواز مارے تے کلے عرش والے رب نو آواز مارے۔ اللہ سانو اے ہو جی توحید اپنان دی توفیق عطا فرمائے۔ میں دسن لگا توحید دا مل کنا پیندا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا ایک ساتھی مسجد نبوی دے اندر بیٹھا ہے تے دعاواں پیا کردا ہے تے دعا دے لفظ کی نے آمدے نے اللہم انی اسألک بأن لک الحمد لا الہ الا انت الحنان المنان بدیع السماوات والارض یا ذا الجلال والاکرام یا حی یا قیوم اللہم انی اسألک۔ ایک کلمے پڑھ کے ایک صحابی اللہ کو دعا پہ کر دینے تے پتا جے نا کلمیاں دا ترجمہ کیے معنی کیے ذرا ترجمہ تے ہم نال سننا جاگ کے سننا۔ ادا ترجمہ ہے اللہم انی اسألک، اللہ میں تیرے کولوں سوال کرنا بے انک انت اللہ، کیونکہ تو اللہ تے معبود ہے، لا الہ الا انت، تیرے سوا کائنات دے اندر کوئی الہ تے کوئی معبود نہیں، الحنان المنان بدیع السماوات والارض یا ذا الجلال والاکرام۔ اللہ دی توحید دا اے بندہ اقرار پیا کردا ہے، رب دی توحید دا اعلان پیا کردا ہے تے آواز میرے نبی دے کنا وچ آ رہی ہے تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے اور میرے صحابہ پتہ کرو اے بندہ کون ہے جڑا انہاں کلمیاں نال دعا پیا کردا ہے؟ اللہ دے نبی فلاں صحابی اے جناب انہاں کلمیاں نال دعا کر رہے نے۔ نبی پاک فرماندے نے اینو کہہ دیو تو ایسے کلمے پڑھ کے رب کو دعا کیتی ہے، ایسا اسم اعظم پڑھ کے اللہ کو دعا کیتی ہے، ہن تو جو منگے گا عرش والا رب تینو عطا فرما دے گا۔ آئی رب دی توحید دا مل پہ رہا، اپنا عقیدہ مضبوط کر، اللہ دی توحید تے کار بند ہو جا۔ اگر تو اللہ دی توحید دا واسطہ پا کے رب کو دعا کریں گا اللہ تیریاں دعاواں قبول فرما لے گا۔ ایک حدیث وچ آندا ہے میرے تے تواڈے پیغمبر جناب محمد کہہ دو صلی اللہ علیہ وسلم نے ایک اور اسم اعظم دسے ہے۔ نبی پاک فرماندے نے جیڑا اسم اعظم پڑھ کے اللہ کو دعا کردا ہے اللہ اودیاں دعاواں نو مستجاب فرماندے نے، رب اودیاں دعاواں نو قبول کردے نے۔ تے پتہ جے اسم اعظم کیڑی آیت میرے نبی نے دسی ہے؟ قرآن دیاں دو آیتاں اللہ دے نبی نے اسم اعظم دسیاں نے، ایک سورت بقرہ دی ایک سورت آل عمران دی، اور کیڑیاں آیتاں نے؟ فرمایا وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ۔ ایدہ معنی کیے وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ، او جام والے ہو پوری دنیا دے لوگو تواڈا الہ تے معبود ایک ہی ہے۔
تہاڈا ساریاں دا الہ تے معبود سارے بولو جنہ دا ایک کے سارے بولو تہاڈا معبود ایک ہی ہے لا الہ الا ہو او دے تو علاوہ کائنات جو کوئی دوجا الہ نہیں او دے تو علاوہ کائنات جو کوئی دوسرا معبود نہیں او دیاں صفتاں کی نے فرمایا هو الرحمن الرحیم اور رحمان بھی ہے اور رحیم بھی ہے نبی پاک علیہ السلام نے فرمایا اے بھی اسم اعظم ہے جیڑا اینو پڑھ کے اللہ کو دعا کردا ہے اللہ اودیاں دعاواں قبول فرما لیندے نے اے کیونکہ اے دے وچ اللہ دی توحید دا تذکرہ ہے اوے سورۃ اخلاص ہوندی جے کنوں کنوں ہوندی ہے سارے کو نہیں مولانا ہوندی ویکھ لو باویں جاندے سارے نہ ہوندی ہے تو اسمبلی پہ جا کے پوچھو سارے نہ ہوندی ہے پاکستان دی اسمبلی سورۃ اخلاص نہیں ہوندی اونج اسلام دے ٹھیکیدار بنے نے آندے نے سانو مولویوں سے ہمیں زیادہ پتہ ہے اسلام کیا ہے تے سورۃ اخلاص نہیں ہوندی اللہ سانو سورۃ اخلاص پڑھن دی سمجھن دی توفیق عطا فرمائے اے سورۃ اخلاص کی ہے چھوٹی جی سورت ہے بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ جنہوں ہوندی ہے پڑھو ہاں قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد یہ پڑھ لیجئے کنی بار پڑھی جے نبی پاک فرماندے نے 10 پارے پڑھن دا ثواب اللہ تانوں عطا فرما چھڑے ہے کنے پارے نبی پاک ایک دن فرماندے نے صحابہ نو کون ہے تواڈے وچوں جڑا رات نو سون لگیا قرآن دا ایک ثلث پڑھے ثلث دا مطلب 10 پارے قرآن دا تیجا حصہ صحابہ نے کہ اللہ دے رسول ایڈا دے کوئی بھی نہیں کہ رات نو سون لگیا مسا مر کے سورت جناب ملک پڑھی جاندی ہے مسا مر کے سورت الف لام میم سجدہ پڑھی جاندی ہے 10 پارے کون پڑھے گا نبی پاک فرماندے نے قل هو اللہ نہیں جے ہوندی اللہ دے رسول ہوندی ہے فرمایا قل هو اللہ احد ایک باری پڑھے گا 10 دا پاریاں دا ثواب 2 باری پڑھے گا 20 پاریاں دا ثواب جے تو 3 باری پڑھ لویں رب پورے قرآن نو پڑھن دا ثواب عطا فرما دے گا وہ سورت دی اتنی فضیلت کیوں ہے کیونکہ دی ابتدا بھی اللہ دی توحید تو میں دی انتہا بھی اللہ دی توحید دے میں پڑھو حملہ قل هو اللہ کہہ دیو سونےو اللہ اجرا گونج پہ جے اللہ پتا جے اللہ دا معنی کی ہے مشکل کشا ہن ہولے پہ گئے ہو مشکل کشا حاجت روا داتا گنج بخش اولادہ دین والا رزق دین والا اولادہ کھون والا نفع نقصان دا مالک علی دا مشکل کشا فاطمہ دا مشکل کشا حسن و حسین دا مشکل کشا سارے صحابہ دا مشکل کشا میرے پیغمبر دا مشکل کشا اللہ ہے ساری کائنات دا مشکل کشا اللہ ہے حاجت روا اللہ ہے اللہ تو علاوہ پوری کائنات کے اندر نہ کوئی مشکل کشا ہے نہ کوئی حاجت روا ہے نعرہ تکبیر اللہ رب العالمین شان مصطفیٰ شان صحابہ شہزادہ خطابت حافظ عدیل صاحب ابتدا بھی اللہ دی توحید تو انتہا بھی اللہ دی توحید ہے قل هو اللہ احد سونےو کہہ دیو اللہ ایک ہی ہے اللہ صمد اللہ بے نیاز ہے لم یلد ولم یولد نہ انہوں کسے ماں جمع ہے تے نہ انہیں اگو کوئی جمع ہے نہ او دی کوئی اولاد ہے نہ وہ کسے دی اولاد ہے اولاد تو تے ماں پیو تو پاک ہے ولم یکن لہو کفوا
कुफुवन अहद, ओदे नाल दा होर कोई कित्थों होना, ओदे बराबर भी कोई नहीं, ओदा हमसर भी कोई नहीं, ओदा शरीक भी कोई नहीं। इस सूरत दी इब्तदा भी तौहीद तो में, एदा दरमियान भी तौहीद विच है, एदी इंतहा भी अल्लाह दी तौहीद विच है। मेरे पैगंबर फरमांदे ने रब नूं ए सूरत एडी प्यारी लगदी है, अल्लाह दी तौहीद दी बरकत दे नाल तो 3 बारी पढ़े अल्लाह पूरे कुरान दे पढ़न दा सवाब अता फरमा देंदे ने। और एक सहाबी मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने लश्कर भेजा, अमीर बना के भेजा, जा अपना लश्कर ले जा। हुन अमीर साहब ने काम की कीता है, फजर पढ़ाइए, सूरत लंबी पढ़िए, आखिर ते कुल हु अल्लाहु अहद, मगरब पढ़ाइए, सूरत कोई और पढ़िए, आखिर ते कुल हु अल्लाहु अहद, इशा पढ़ाइए, सूरत कोई और पढ़िए, आखिर ते कुल हु अल्लाहु अहद। हर नमाज के अंदर कुल हु अल्लाहु अहद, हर रकत के अंदर कुल हु अल्लाहु अहद। सहाबा सफर तो वापस आए, नबी पाक कोल बह गए, अल्लाह दे नबी अज जिन्हों अमीर बना के भेजा साजे ए ते कुल हु अल्लाह ही पढ़ता रहे है। पर मैं पूछो क्यों पढ़ता सी, इनू पूछो क्यों पढ़ता सी, पूछया ते एक ही कहन लगा, आंदा मैं इस वास्ते चौखी पढ़ना, ए अंदर अल्लाह दी तौहीद दा तज़किरा है, अल्लाह दियां सिफतां दा तज़किरा है, ते इस तौहीद दी वजह तो मैनू इस सूरत नाल बड़ी मुहब्बत है। की है तुहानू भी है जे मुहब्बत है जे, फिर धागे ते नहीं पाओगे गुट्टां ते, हैं जानवरां दे गल विच घुंगरू ते नहीं पाओगे, पक्की गल है। वेख लिया जे तवीज़ मंडा के ते नहीं पाओगे अपने बालां दे गलियां दे अंदर। जिन्नू अल्लाह दी तौहीद दे उत्ते ईमान है, अल्लाह दी कसम ओदा ईमान इतना मजबूत है, कायनात दी कोई ताकत उन्होंने हिला सकती नहीं। तो साडा तो ईमान, हजरत ने तज़किरा कीता है, 5 करोड़ ला के खालिद साहब कोठी बनाई, ते उत्ते हांडी काले रंग दी मूदी मार छड़ी, उतो चंगी तरह लिंब के ना सा काली लैके लिंब के काले रंग की हाडी मुंह दी मार छड़ी। सूफी जी, हाजी जी, चौधरी जी हांडी क्यों मुंह दी मारी जे, आंदा कोठी नू नजर ना लगे। 27 करोड़ दी GLI खरीदी, 27 लाख दी GLI खरीदी, ते पहला काम में कीता किसे बाल दी टुटी जुत्ती लैके अगे बन छड़ी। चौधरी जी ये क्यों कीता जांदा, गड्डी नू नजर ना लगे। और जुत्ती नजर तो बचा सकती है, हांडी नजर तो बचा सकती है। जे तेरा ईमान हांडी ते जुत्ती ते वे ते तेरे ईमान दा सत्यानाश हो गया। और कुल हु अल्लाह दा तकाजा है वे बचांदा ते कौन, सारे बोलो मेरे पैगंबर सफर ने एक जगह ते ना पड़ाव करन दा प्रोग्राम मेरे नबी ने बना लिया। सही हदीस है, नबी पाक एक दरख्त दे थल्ले सहाबा ने इंतजाम किया, सोने तुसी थके हो इत्थे कल्ले आराम कर लो ताकि थोड़ी देर थोड़ी तबीयत फ्रेश हो जाए। तो मेरे पैगंबर ने अपनी तलवार दरख्त न लटका दी थी, ते आप दरख्त दे थल्ले आराम करने वास्ते लेट जाते ने। ते एक मुशरक टुरदा फिरदा किधरों आ गया, उन्हें वेख्या ए ते मुसलमाना दा लश्कर है, ए ते मुसलमाना दा नबी मुहम्मद ने सल्लल्लाहु अलैहि वसल्लम, मेरे माँ बाप आप तो कुर्बान, सारा जहान आप तो कुर्बान, ए ते मुहम्मद ने। उन्हें क्या क्यों ना मैं रोला ही मका दिया। अगे वधिया वेख्या नबी पाक अलैहिस्सलाम सुते ने, आपने अखां बंद कीतियां ने, लेटे ने, तलवार दरख्त तो उतार लेंदा ते आंदा ए मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, ए दसो, जिदों ने आवाज मारी मेरे नबी ने अखां खोल लियां, आंदा दसो तुहानू अज मेरे कोलों कौन बचाएगा। सहाबा दूर सन, तुहानू अज मेरे कोलों कौन बचाएगा। मेरे नबी ने बगैर सोचियो समझियो उसे वेले जवाब दिता, अल्लाह। कौन बचाएगा। अब मेरे नबी नू कौन बचांदा है,
حضرت علی نو کون بچاندا ہے؟ میرے نبی دے اہل بیت نو کون بچاندا ہے؟ حسن و حسین نو کون بچاندا ہے؟ تے تینوں اج کوئی اور بچا رہا ہے؟ سارے جہان نو عرش والا رب بچائے تے تو ہانڈیاں مودیاں ماردا پھرنا ہے، تو ٹٹیاں جتیاں بندا پھرنا ہے، تو ہتھاں تے سنگلیاں باندا پھرنا ہے، تو ہتھاں تے دھاگے باندا پھرنا ہے، تو انگلیاں تے چھلے باندا پھرنا ہے۔ اور دس میں تینوں مسلمان مننا یا میں تینوں کی مننا؟ اور کسے کہن والے نے آکھیا ہے کتا بھی جدو مشکل وچ پکار دے تے کنوں پکار دے؟ کتا جدو فریاد فغاں کرے، اور جدو کتا فریاد فغاں کرے چک منہ طرفے۔ کدی ویکھیا جے کتے نوں روندیاں کتل منہ کر کے روندا ہے؟ جدو کتا فریاد فغاں کرے چک منہ طرفے آسمان کرے، اور نہ چاچڑ تے بغداد عمل دھیان کرے۔ پڑھو لا الہ۔ اور جے کتا مشکل ویلے رب نو پکار دے، اور میرے دوستا تو تے اشرف المخلوقات ہے، تو تے افضل المخلوقات ہے، تو تے ساریاں مخلوقاتوں اللہ تے افضل ہے۔ جے تو مشکل ویلے رب تو علاوہ ہور نو پکاریں گا تے ویکھ تو اپنا مقام کنہ کو گرا لیا ہے، ویکھ تو اپنی عزت کنی کو گرا لئیے۔ اللہ دی توحید تے کار بند ہو جا۔ اے صحابی نے جواب دیتا میں اس واسطے زیادہ سورت اخلاص پڑھنا اے دے چلا دی توحید ہے، مینوں رب دیاں صفتاں نال پیار ہے۔ نبی پاک فرماندے نے اینوں بشارت دے دیو اے رب دی توحید نال پیار کردا ہے، عرش والا رب اے دے نال پیار کردا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اے حدیث جے میرے پیغمبر دی صحیح سند متن دے نال اللہ دی توحید نال پیار کرنے والے نال ویکھو رب کنا محبت کرتا ہے، کنا پیار کرتا ہے۔ ایک سورت ہے جڑی تسی ہر نماز وچ پڑھ دیو کہ نہیں پڑھ دیو؟ جڑے امام پیچھے نہیں پڑھن دے کال کلے تے پڑھ دیو نا، آندی جے نا سورت فاتحہ۔ اللہ امام پیچھے بھی پڑھن دی توفیق عطا فرمائے، کیونکہ فاتحہ تو بغیر نماز ہوندی نہیں ہوندی۔ اے ہوئی مسئلہ قرآن تے حدیث دا۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جدو بندہ سورت فاتحہ پڑھ دے تے اللہ نال ہم کلام ہوندا ہے، رب نال گل بات کردا ہے۔ پتہ جے کیویں؟ تہاڈا دل کردا ہے اللہ نال گل بات کرن؟ کردا جے؟ آج ہونے ہی جا کے وضو کر کے تے مسلح ڈا کے رکعتاں 2 پڑھیا جے ہاں، آج جی میں دسن لگیا اے ذہن وچ رکھ کے سورت فاتحہ پڑھیا جے، اللہ دی قسم تانوں جے سواد نہ آ گیا تے سویرے مینوں وزیرآباد آ کے پھڑ لیا جے۔ رب نال گلاں کرنیاں سکھ، تو ہورے کتھے ٹکرا ماردا پھرنا ہے؟ رب نال گلاں کرنیاں سکھ۔ بندہ جدو آندا اللہ اکبر ہاتھ بن لیندے کتھے؟ اے ہی قرآن حدیث ہے۔ ہاتھ کتھے بننا نماز وچ؟ اے ہوئی قرآن حدیث ہے۔ گل سمجھ آ گئی جے؟ باقی گل قرآن حدیث کوئی نہیں، اے ہی حدیث ہے۔ ہاتھ سینے تے بندہ بندے تے کی آندا ہے؟ آندا بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین۔ ایتھے تے اسا موٹنا فٹ کیتیاں نے، اگ مولوی صاحب اگے کھلوندے نے میرے ورگے بیچارے نکمے جائے تے انج ہاتھ باندھے نے تے نال الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین جاؤں کھچدے نے ریس اول الضالین دے جا بریک مارتے نے۔ انج ہی ہے نا، اوے انج ہی ہے نا۔ اما جی ام سلمہ فرماندی نے پر میرے نبی انج نہیں سن پڑھتے۔ حدیث مشکات دے اندر کتاب الصلاۃ وچ میرے نبی انج نہیں سن پڑھ دے۔ اما جان نبی پاک میں پڑھ دے سن؟ فرماندیاں نے نبی پاک انج پڑھ دے سن بسم اللہ الرحمن الرحیم۔ نبی پاک لمبا کر کر کے پڑھ دے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین
ایاک نعبد و ایاک نستعین. اے میں تے صرف آپ دی قرات جس انداز وچ آپ کردے سن وہ انداز دسن دیا. لہجہ تے میرے نبی دا کہو جہا ہوئے گا جتھے فرشتے بھی قربان پہ جاندے نے. وہ تے اللہ ہی جاندے کہ ہو جا میرے نبی دا خوبصورت لہجہ ہوئے گا کہ آپ دی آواز سن کے جن بھی مسلمان ہو رہے نے, پرندے فضا وچ کھلو رہے نے کہ ڈاک خوبصورت میرے نبی دا لہجہ ہوئے گا. اللہ ساڈے پیغمبر تے ساڈی طرفوں لا تعداد بے شمار رحمت دی برکھا نازل فرما. درود و سلام ساڈے پیغمبر علیہ السلام تے اللہ پہنچا دے. میرے پیغمبر علیہ السلام فرماندے نے بندہ کہندے الحمدللہ رب العالمین. اگو آسمانہ تو آواز آمدی ہے اور کدی ٹھہر کے آواز سنیا تے کر, کدی اللہ نال تعلق بنایا تے کر, کدی رب نال لو لگایا تے کر, کدی ویکھیا تے کر تیریاں گلاں دا رب جواب کیویں دیندا ہے. بندہ کہندا الحمدللہ رب العالمین. اللہ فرماندے نے حمیدنی عبدی, اور میرے فرشتیو ویکھو میرا بندہ زمین تے کھلو کے میریاں حمداں پیا بیان کردا جے. تے جے بندہ واری نہ دے وے تے رب نے جواب پھر کدوں آئے گا؟ او واری تے دینی چاہیے نا. ہن پھر اس تو بعد بندہ کی آندا ہے؟ آندا ہے الرحمن الرحیم. اللہ پتہ کو جواب کی دیندے نے اسنا علی عبدی, اور ویکھو میرا بندہ میریاں سناواں پیا بیان کردا جے. کی بیان کر رہے ہیں؟ پہلی آیت کی آکھیا میرا بندہ میریاں حمداں پیا بیان کردا جے, تعریفاں. دوجی آیت کی آکھیا ویکھو میرا بندہ میریاں سناواں پیا بیان کردا رہے. پھر بندہ کہندا مالک یوم الدین. آسمانہ تو آواز آندی ہے مجدنی عبدی, اور ویکھو میرا بندہ میریاں بزرگیاں پیا بیان کردا جے. پھر بندہ آگو بول دے آمدہ ایاک نعبد, پڑھ لو ایاک نعبد و ایاک نستعین. اللہ ذوالجلال دی قسم اگر تو سورۃ فاتحہ سمجھ کے پڑھ لوے تو اللہ نال کدی شرک نہیں کر سکتا. بندہ کی آمدہ ایاک نعبد, ادا معنی کی ہے تیرے تو سوا میں کدی کسے دی عبادت کیتی ہوئی نہیں. اللہ میں تیرے تو سوا کدی کسے دی عبادت کیتی ہوئی نہیں. وَإِيَّاكَ نَسْتَعِينُ, عرشاں والیا تیرے تو سوا میں کدی کسے کو مدد منگی ہوئی نہیں. سبحان اللہ. کیوں جی تسی بھی انج کرتے ہو؟ کر دے ہو؟ کوئی نہیں کر دے. ایتھے تے جے بی بی دا 2 سال ویاہ لنگ جائے تے بچہ نہ ہوئے تے تیجے سال او پیراں کولو لین ٹر پیندی ہے. ایتھے تے جے جناب کسے دی سس نو نہ لڑ پوے تے پیر کولو تویز لین ٹر پیندی ہے. بابا جی ایو جا تویز دو اوترانی مری جائے. سساں نوہاں دے خلاف, نوہاں سساں دے خلاف کی لے رہی ہیں نے تویز. تے اے تویزاں دین والا بھی اللہ انہاں کولو ساریاں ماما پہناں نو بچا کے رکھے. عزتاں دے لٹیرے, مالاں دے لٹیرے, توبہ نعوذ باللہ. رب دی توحید اپنا, مدد منگنی اللہ کو لو مانگ, ہاتھ بن کے نماز وچ مانگ. کی آکھنا ہے ایاک نعبد و ایاک نستعین. اللہ میں تیرے تو علاوہ کدی کسے نو سجدہ نہیں کیتا, میں تیرے تو علاوہ کدی کسے دی عبادت نہیں کیتی, میں تیرے تو علاوہ کدی کسے کے چولی نہیں پھیلائی, میں تیرے تو علاوہ کدی کسے کو دعا نہیں کیتی. اللہ مدد منگی ہے,
صرف تیرے کو منگی ہے، تیرے تو علاوہ کدی کسے کو مدد نہیں منگی۔ جدو اللہ دی توحید دا بندہ اقرار کر دے نا تے رب دی رحمت جوش وچ آندی ہے، آواز آندی ہے والی عبدی ما سأل، او میرے بندیا تو مینوں خوش کر دیتا ہے، لے ہن تو منگی جا میں تینوں عطا کردا جانا وا، تو منگی جا میں تینوں عطا کردا جانا، جو منگے گا میں عطا کر دیاں گا۔ اوے اے ساریاں برکتاں نے دکھا دیاں اللہ دی توحیدیاں۔ ایسے واسطے میرے نبی دے صحابہ مارا کھاتیاں، تکلیفاں اٹھائیاں، مصیبتاں برداشت کیتیاں، پریشانیاں اٹھائیاں، دکھ اٹھائے، پر اللہ دی توحید دا دامن نہیں چھڑیا۔ آج تسی بھی وعدہ کرو جو مرضی ہو جائے اللہ تو علاوہ کسی نو مدد واسطے پکارنا، سارے بولو کسی نو مدد واسطے رب تو علاوہ پکارنا، اللہ تو علاوہ کسی دے نام دی نظر نیاز دینی، رب تو علاوہ کسی دے نام دا چڑھاوا چڑھانا، اللہ تو علاوہ کسی نو جناب کسی کو دعا نہیں کرنی، رب تو علاوہ کسی نو سجدہ نہیں کرنا، جیاں گے رب دی توحید تے جیاں گے، مران گے اللہ دی توحید تے مران گے۔ تو پھر انشاءاللہ کل قیامت نو اللہ اپنے نبی دا ساتھ جنت وچ عطا فرمائے گا۔ میں انہاں لفظاں تے اکتفا کرنا، اللہ مینوں توانوں اپنی توحید تے قائم فرمائے، اللہ زندہ رکھے توحید تے رکھے، موت دے اللہ اپنی توحید تے عطا فرمائے، اور اللہ جنہ پروگرام کرایا ہے اللہ انہاں نو دنیا آخرت دیاں کامیابیاں نصیب فرما دے۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ دعا منگنی، دعا منگو اللہ بیمارانو صحت دے وے، پریشانہ دیاں پریشانیاں رب دور فرمائے، اور جڑے فوت ہو گئے نے مومن مسلمان اللہ سب دی مغفرت فرمائے، اللہ سارے مسلمانانو اپنی جنت وچ اعلیٰ مقام عطا فرمائے، جڑے بیمار نے بڈھے جوان سب واسطے اللہ سب نو شفاء کاملہ عاجلہ عطا فرمائے۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ عرش مالیا جن مسلمان فوت ہو گئے سب دی مغفرت فرما، اللہ جن مومن دنیا تو جا چکے نے کروٹ کروٹ جنت وچ اعلیٰ مقام نصیب فرما۔ اے میرے ربا جڑے بیمار نے صحت کاملہ عاجلہ عطا فرما، اللہ جڑے والدین بڈھے ماں باپ اللہ معصوم بچے اہل و عیال پینا پائی، اللہ دوست و احباب ہسپتالاں دے اندر کراں دے اندر جتھے جتھے کوئی بیمار ہے عرشاں والیا صحت کاملہ عاجلہ عطا فرما، اللہ جڑے کسے بھی مسئلے چ پریشان نے انہاں دیاں ہر قسم دیاں پریشانیاں دور فرما، اللہ دکھیاں دے دکھ دور فرما، میرے اللہ تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما، اللہ مقروضاں دے قرضے اپنی جناب تو ادا فرما، اللہ بے اولاداں نو نیک اولاد نصیب فرما، اللہ اولاداں مالیاں دیاں اولاداں نو ماں پیو دی اکھاں دی ٹھنڈک بنا، اللہ سانو اپنے والدین لئی صدقہ جاریہ بنا، اللہ ساڈیاں اولاداں نو ساڈے لئی صدقہ جاریہ بنا، اے میرے اللہ جنی دیر زندگی اسلام تے زندہ رکھیں، اللہ جدوں بھی موت دے میں ایمان تے اور توحید تے موت نصیب فرما، اللہ اپنے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا سچا تابعدار بنا، اللہ اپنے نبی دی سچی محبت نصیب فرما، اے میرے ربا سانو ساریانو اپنی رحمت دے نال معاف فرما، اللہ اس مسجد نو رہندی دنیا تک آباد فرما، اللہ جنہ اج دا پروگرام رکھے ہے اللہ کھانے پکائے محنتاں کیتیاں اشتہار چھپائے دعوتاں دتیاں، اللہ جنہ بزم سجائی ہے میرے اللہ انہاں دیاں محنتاں تے کوششاں قبول
قبول فرما اللہ انہاں لئی اس عمل نو ذریعہ نجات بنا اللہ میرے تو پہلے جڑے علماء بیان کر کے اللہ انہاں دا بیان کرنا بھی قبول فرما اللہ میں طالب علم نے جو ٹوٹے پٹے لفظ سنائے نے اللہ اپنی بارگاہ چ اپنی رضا واسطے قبول فرما اللہ ریاکاری دکھلاوے تو اللہ محفوظ فرما اے میرے ربا اے جنے تھے مومن پائی مسلمان پائی مرد و خواتین پہنا ماما بیٹھے نے اللہ انہاں ساریاں نو اپنی توحید تے پختہ فرما اپنے نبی دی سنت دا سچا تابعدار بنا میرے اللہ ساری التجاواں دعاواں قبول و منظور فرما ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحابہ اجمعین.